نہیں۔ بڑ گیا بھئی علاقہ وا ایہہ۔ شورکوٹ۔ شورکوٹ۔ ہال روڈ۔ ڈسکس آباد۔ پتہ نہیں یار، دس دے۔ لے، کوٹ مومن۔ کوٹ مومن۔ یار۔ السلام علیکم جی ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ 100 بار جنم لیں گے، وال کداں دے توں بنائے؟ 100 بار فنا ہوں گے۔ فرق پیا؟ پہلاں نوں ٹھیک اے۔ اے جان وفا پھر بھی ہم تم نہ جدا ہوں گے۔ کنگھا ای رکھ لے اک۔ 100 بار جنم۔ کنگھے اوتھے رکھے، پتہ نہیں کتھے چلے جاندے، نہ میک اپ دا سامان اے، نہ کنگھا اوتھے۔ ہر شے اوتھے پئی آ۔ کون؟ ہر شے اوتھے پئی آ۔ ایویں نہ جھوٹ بولی جاوے استاد جی۔ استاد جی، میں نا اک گل کرنی چاہ رہیا سیگا، معذرت دے نال۔ سب توں پہلاں نا اپنی گرفت مضبوط کرو استاد جی، اک گل۔ دوجے نمبر تے نا اسیں پاکستان چ رہندے آں، سانوں ہر چیز، ہر زبان آنی چاہیدی۔ سانوں گونگیاں دی بولی وی آنی چاہیدی، سانوں انگلش وی آنی چاہیدی، سانوں اردو وی آنی چاہیدی، پنجابی وی۔ صحیح گل۔ چلو۔ استاد جی، اج واڈیاں کرا کے آئے سر دیاں۔ کی کرا کے آئے؟ واڈیاں۔ بھائی مٹھا۔ اچھا، تہانوں آنی چاہیدی؟ ہاں جی استاد جی۔ چلو، اگر توں گونگا ہوندا؟ اللہ رحم کرے گا تاں ہوندا استاد جی۔ آپ زبان وڈھ دیندے آ، نہیں چپ کرنا اوہناں نے۔ آہ ویکھیا نا، ایہہ ہوندی بیماری۔ ایہہ نان پروفیشنل آ ٹوٹل۔ ایہنوں ای نہیں پتا کہ اک بندے نے گل کیتی تے ہن میں اگوں پھڑاں گل توراں، شو رہیا۔ ایس کولوں عطائی آ۔ اچھا، فیر؟ پتہ نہیں کتھے کم کردا رہیا 30 سال، میں پتہ نہیں۔ ایتھے ای کیتا تہاڈے کول۔ کنٹینیوٹی دا بادشاہ فیصل رامے، کنٹینیوٹی توڑن دے تے ایدھر کا بندہ ای کوئی نہیں فیصل آباد چ۔ پاکستان چ گھٹ ای کوئی آرٹسٹ ہوئے گا جیہڑا کنٹینیوٹی توڑے گا۔ ایہناں تے مینوں وی پتا سی۔ قسمے کوئی، ساڈی ہمت آ کہ اسیں ایہنوں نال بہا کے تے توڑ لینے شو۔ چلو۔ استاد جی۔ نہیں تے ایہہ اللہ معافی دیوے۔ تینوں میں کہہ رہیا کہ جے توں گونگا ہوندا، توں جو پاکستان دی گل کیتی اے، ہاں جی۔ تینوں آپ نہیں پتا ہوندا کہ میں کس بندے دے نال بیٹھا، میں ہنے اک گل کیتی اے تے میں اک موضوع دتا وا۔ آپ ای توں 1.5 سیکنڈ بعد اس موضوع توں پرے ہو گیا۔ جدوں اگلا بندہ اوتھے گل کرنا پیا تے توں اوہنوں کہنا، میں کوئی گونگا ہوندا۔ ہاں جی، فیر کی ہو جانا سیگا؟ تسیں کہیا کہ پاکستان نال محبت، پاکستان دا سانوں ایداں ہونا چاہیدا، پاکستان، کہیا نا؟ ہاں جی۔ ہن اک مثال، توں گونگا ہوندا۔ فیر؟ تینوں کوئی بندہ کہندا کہ یار توں پاکستان دے 10 شہراں دا ناں دس اشارے نال، تے اگلا بندہ بجھے۔ ہاں۔ تینوں ایہہ محبت تیری پتہ لگ جاندی، تیری کنی کو محبت آ، دس۔ مینوں تے پتہ۔ مطلب توں کوئی شہر دس اشارے نال، اسیں تینوں دسدے آں۔ ایہہ کی؟ اک منٹ، توں دسنا شہر کوئی، توں بجھنا، میں دیکھدا کنی محبت آ تینوں۔ چل بجھ بھئی۔ چلو جی۔ کوئی شہر دس اشارے نال، کسے شہر دا نام آ نا، اوہنوں اشارے نال دسنا کہ فلاں شہر۔ یعنی کہ اک منٹ ٹھہر جا۔ چاہ۔ نہیں، نہیں، پہلے چپ کر لا۔ آ گیا، آ گیا سمجھ۔ دسو۔ چنار۔ پیشاور۔ پیشاور۔ شاور۔ واہ، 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 واہ۔ پیشاور۔ کی کا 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 کا؟ ایداں ای آ، صحیح آ۔ کا کا کا۔ استاد جی جان۔ اچھا، میں ایہہ نہیں کہیا کہ ایہنوں ایہہ نہ لگے کہ اوتے ٹوٹی آ، میں اوہنوں ہلایا وی اوتھے۔ ہلایا۔ ہاں۔ شاور۔ لوکل پچھ لئیے استاد جی۔ آہو۔ فیصل آباد the area. ہاں۔ گورنر۔ ہیں؟ نہیں، نہیں، فیصل آباد دا نہ پچھو یار، سارے بیٹھے نا، پورے پاکستان چ شہر پچھو۔ میں پچھدا۔ شہر پچھنے آ، محلہ نہیں پچھنا۔ شہر۔ شہر میں پچھدا۔ ہاں جی۔ بالاکوٹ۔ چل۔ ہیں؟ آہ بالا کیہڑا ہوندا؟ بالا۔ بالا کڈھیا۔ نہیں تے۔ اچھا، بالا کڈھنا اے۔ نہیں تے ایہہ کیہڑا پشاور ہوندا اے، کیہڑا پشاور؟ اوہنوں تے فیر کوئی سمجھ آ رہیا کہ بالا کڈھیا تے کوٹ پایا۔ لو جی، میرا آسان سی کہ ایہدا آسان سی؟ نہیں سر۔ تہاڈا آسان سی، استاد جی آسان سی۔ لاجیکل سیگا۔ اک میں پچھاں استاد جی۔ ہیں، اک منٹ آ جا۔ ایہہ تن نام آ۔ کیہڑے کیہڑے؟ اوکے۔ لکھنا۔ اوکے، ٹھیک آ۔ لبھ گیا مینوں تے۔ اوکے۔ توں دسنا۔ مینوں تے لبھ گیا۔ لکھسون۔ ٹھہر جا، اینڈ تے ہوندا۔ نہیں، میں کی دساں؟ اینڈ تے ایداں۔ اینڈ تے سنگھ آ۔ ہاں جی۔ لکھسونا۔ پھڑیا گیا۔ ہن میں پھڑیا گیا۔ ہاں، اگے کی، پہلے کی سی؟ ٹوبہ ٹیک۔ صحیح، صحیح فتح یار۔ اک منٹ۔ کیہڑا شہر آ؟ ایہہ بچہ روون آباد آ۔ ہیں؟ ایہہ بچہ روون آباد آ نا؟ نہیں، نہیں۔ سر۔ گود، سرگودھا۔ مینوں سمجھ آ گئی، لیکن گود انج دا، انج۔ ہاں، توں تے سواؤنے آ۔ اچھا، گود چ آ، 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 تے سونا۔ بچہ رون ڈیا نا۔ لے، اگوں توں آپے ای سوچ کے رون ڈیا۔ لے۔ استاد جی، تسی دسو۔ اچھا۔ ہاں، پیشاب۔ پیسے والا اشارہ ہی کیتا۔ اوہ پشاور لنگھ گیا۔ ذرا غور کر۔ گنا۔ یس۔ ہری پور شکارپور۔ ہری پور شکارا، ہری پور شکارا۔ شکارا پور ہری۔ نہیں، نہیں۔ ہری پور شکارا۔ ہری پور لشکارا۔ ہری پور لشکارا۔ ہری پور شکارا۔ آہو۔ کیہڑا وا؟ ہاں جی۔ اک منٹ، سانوں سمجھ نہیں دتا۔ یار، اک منٹ استاد جی، ذرا دوبارہ کلا کلا۔ دوبارہ کریو ذرا۔ تو مجھے او مٹھے، کیہڑا وا؟ ایہہ میں سائیں، چھانگا مانگا۔ او نہیں، چھانگا مانگا۔ یار۔ شکار۔ لین دین دا وی وچ چکر۔ آہو، لین دین۔ تے پیسہ۔ لین دین دا کیہڑا علاقہ بندا؟ ہاں بئی۔ شہر بندا۔ استاد جی۔ ہار گئے۔ قسمے شہر ہونا چاہیدا۔ ہے، ہے۔ تسی تے کھپان ڈئے او۔ ہے، نا، نا۔ اوہ سچا سودا تاں نہیں؟ آہو، ہے وا۔ پیسے لیا تے مال لے، تے فیر جا کے گلیر لے لا۔ ایہہ کی؟ ہری پور۔ لے پیسے لیا تے لے لا، فیر جا کے گلیر لے لا۔ ایہہ کیہڑے شہر آ؟ گلیر منڈی۔ اوئے، اک منٹ ہٹ جا پہلے۔ ہاں، پہلے ایہدا تاں مینوں پتا نا، کیلکولیٹر۔ نہیں، نہیں۔ گنتی۔ منڈی۔ ہاں، منڈی۔ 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 مارکیٹ۔ اگلی تسی گل غور نہیں کر رہے۔ ہاں جی۔ ایہہ کیہڑا شہر آ گیا یار؟ واہ۔ ایہہ گلیر آ کہ پستول آ؟ ایہہ جو وی آ۔ ایہہ خٹک؟ جے میں بجھ لیا استاد جی۔ ہیں؟ جے بجھ لیا تے روٹین دا ہی ہونا وا، ایتھے کیہڑا نہ ملنا۔ نہیں یار۔ لے۔ یار، میرے ذہن چ آ یار، مینوں ایہہ تے ایہہ کدوں دسنا؟ رش پے گیا۔ یار، ہار جو نا، اگلے ہور نال شہر پئے آ۔ استاد جی، ایہہ شہر ایہہ ہونا چاہیدا وا۔ ہاں، مینوں لگیا پتا استاد جی، میں جت گیا۔ ملتان۔ ہاں۔ اوئے۔ تالی انج کر کے۔ ہاں۔ واہ، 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 جی، دانش بھائی۔ مل لئی چیز، مل لئی۔ ہاں۔ کہ مل چیز لے لئی۔ اوئے ہوئے۔ اگوں تان۔ واہ، واہ۔ ملتان۔ ہاں جی۔ جی۔ آ بجھو، آ بجھو، آ بجھو۔ اچھا، آہ دسو کیہڑا؟ ایہہ شہر ہے کہ سٹیپ؟ شہر سی۔ نرگس ولاگ۔ لے سالا، کہندا نرگس ولاگ۔ ایہہ کیہڑا وا؟ پچھو۔ آہ کیہڑا شہر آ؟ پچھو۔ تسی جدوں میں تہانوں دسنا، تسی مر جانا۔ ڈانس نگر؟ نہیں، نہیں۔ اچھا۔ بھنگڑا باد۔ نہیں، نہیں۔ ہار گئے یار، جلدی جلدی کرو۔ لڈی کالونی۔ ہار گئے۔ استاد جی، دوبارہ، کیہڑا کیتے؟ اک وار۔ نہیں، ہار گئے یار، جلدی دسو۔ ہار گئے۔ ہڑپا۔ اچھا۔ صحیح ہے کہ نہیں؟ صحیح ہے، صحیح ہے۔ استاد جی، نظر تہاڈی، قسم اللہ۔ اللہ دی قسم۔ قسم ہے تہاڈی۔ بھائی، شہر آ گیا استاد جی۔ اچھا، دسنا بڑا۔ میں کلا انج نئیں کیتا، میں اوہدا نئیں کیتا، ہڑپا آہ وی کیتا۔ اوہ دسنا سی پورا۔ پم تے پورا وی آیا میں۔ شہر دسو جی استاد جی۔ ایہہ تہاڈا ڈبہ استعمال کر سکدا اشارے چ؟ کھولنا نئیں۔ شہر غور نال دیکھ لو جی۔ لے۔ گیا جی شہر۔ میں دسدا۔ ہاں۔ استاد جی، ایہنوں کوئی ایزی اے، روہڑی۔ ہاں، روہڑی۔ ہاں۔ اچھا، آہ مشکل آ۔ آہ جیہڑا میں تہانوں پہلے دسنا سی۔ ہیں؟ کیہڑا؟ شہر آ۔ دسو۔ اے۔ اٹک۔ نئیں۔ اٹیک توں اٹک، میں کیہا شاید۔ نئیں، نئیں۔ دوبارہ کریں۔ پورا بنے گا۔ ہاں۔ مائی دی جھگی۔ دھیان دل، غور دل۔ نئیں، نئیں۔ غور جان۔ ہاں، گھوری۔ نگہبان پورہ؟ کوہاٹ۔ لے، ایہہ نئیں بندا۔ نئیں، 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 سانوں رٹی آ۔ سانوں رٹی آ۔ ایہہ کیہڑا؟ ایہہ اٹیک آباد آ جی۔ اٹیک آباد۔ اٹک۔ نئیں۔ اٹیک۔ ایہہ دسو۔ ہچکی نگر۔ نئیں۔ کی پینا۔ ایہہ مڑ کے۔ ہار گئے۔ ہار گئے۔ مری۔ اچھا، آپ ای سوچ کے دسیا۔ آپ ای سوچ۔ او مری۔ ایہہ فیر پتا کداں بندا؟ ہاں جی۔ کہ ہاں۔ مری، مریا وی اسیں کہہ سکدے سی۔ ایہہ غلط آ۔ یار استاد جی، سادہ اک شہر دسن لگا، سادہ۔ ایہناں نوں فل محنت کرنی 500 واپس لین۔ استاد جی، اک سادہ شہر دسن لگا۔ اکو ای نام آ شہر دا؟ اکو ای۔ آ جا، تر، لنگھ، لنگھ جا۔ کیہڑا؟ پچھے آ جا، نکل آ، انج ٹائپ the کوئی۔ ہاں۔ تری جا، نکل جا۔ نام دسو نا۔ ہار گئے بھائی۔ لیہ۔ او۔ لیہ۔ لیہ۔ او لیہ۔ یار، صرف آ وا، لیہ۔ نئیں، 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 ایہہ نئیں بندا، ایہہ نئیں بندا۔ لے، لیہ۔ ایہہ آ وا۔ نئیں، نئیں۔ نئیں، نئیں۔ نئیں آ ویکھ۔ او یار، استاد جی، ایہہ بجھو۔ یار۔ او تیرے داند۔ دسو۔ تیرے، ہیں؟ داند۔ مردان۔ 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 ایہنے 500 لے لینا۔ بھاویں اٹیک۔ آہ کیہڑا وا؟ کوٹا۔ کیہڑا وا؟ ایہہ صحیح کر دینا۔ ایہہ کوٹ آ۔ تے آہ کی آ؟ شاہ؟ شاہ کوٹ۔ شاہ کوٹ۔ یار، سادہ وا۔ ایہہ تے ایہہ۔ نئیں، نئیں۔ کسن پورہ۔ ہائے ہائے، ہانو پورہ۔ مکو؟ ہاں، آنا۔ ہاں، مکو آنا۔ آہ دسو کیہڑا وا؟ اوہ پھڑائیں یار۔ آہ دسو کیہڑا وا استاد جی؟ چوڑ ماجرا۔ نتھیا گلی۔ ایہہ شہر دسنا، محلہ نئیں۔ محلہ نئیں، شہر آ۔ تریمو ہیڈ۔ چبی ٹائپ آ کوئی۔ دوآبہ، وال وی اے، دوآبہ۔ وال، چکوال۔ نئیں، غوطہ پورہ۔ ہاں۔ چبی۔ وال۔ اینڈ تے وال آؤندا۔ چبوال۔ جیویں ساہیوال آ، ایداں the type. چبی وال۔ غوطہ وال۔ ہاں، نہر وال۔ او، جھال۔ نہر تے جھال۔ اچھا، ایہہ بن گیا۔ نہاتا وی، منہ صاف کیتا۔ نہا کے باہر نکلیا۔ وال۔ سنگھ، اچھا۔ چوپال سنگھ۔ او نارووال۔ لے، آہ کیہڑا، آہ کیہڑا؟ نارووال۔ ایدھر دیکھ، ایدھر دیکھ، ایدھر دیکھ۔ نارووال، ایہہ بندا نارووال۔ او مرے۔ آہ نارو۔ ہاں۔ وال۔ اوئے، ایہہ تاں ایزی آ یار۔ توں نہر نوں، نیرو۔ نہیں، ایویں نیرو۔ نہیں، نہیں، نیرو وال لے۔ وی تنگ پہنچے وی نیرو۔ اسلام آباد۔ واہ، واہ، واہ۔ ہاں۔ کیہڑا؟ کیہڑا؟ ایہہ بھاویں نہ وی پیو، سامنے رہوے۔ ایہہ کیہڑا؟ چاہ۔ او۔ ہاں۔ پونی۔ اوکاڑہ، اوکاڑہ، اوکاڑہ۔ ہاں۔ ایہہ تسیں، ایہہ کڑھ۔ ایہہ کرنا، کڑھنا۔ ہاں۔ آہو۔ او۔ تے اوہ انج وی کاڑھنا ہوندا تے انج وی کاڑھنا ہوندا۔ ہاں، چلو۔ آہ دسو کیہڑا؟ چلو، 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 چلو۔ کیہڑا؟ کٹائی پور۔ بچے والی۔ کی؟ دسو۔ ایہہ کی اے؟ نہیں پتا، ہار گئے۔ قصور۔ ہاں۔ میرا قصور کی؟ نہیں، ایہہ تاں ایہہ سیگا۔ ہن آہ دیکھو جی۔ آہ کیہڑا، دسو ذرا۔ ایہہ اکثر میں ٹیٹاں وچ لیندا وی آ۔ ٹیٹاں وچ، آہ دیکھو۔ بھاجی، ایہہ کیہڑا شہر اے؟ یار، کنی واری لئیدا یار۔ یار، میں کنی واری ٹیٹاں چ لیا وی آ۔ آہ ویکھو نا۔ ایہہ دسو کیہڑا؟ کشمیر۔ ٹی ٹائم چ تے توں بھمی پور لینا وا بابا۔ ہور وی کنی واری لیا۔ تسیں پچھیا سی کتھے اے۔ آہ ویکھنا یار، آہ ویکھو استاد جی۔ ڈونگا پونگا۔ استاد جی نے ڈونگا پونگا۔ اچھا۔ آہ دسو کیہڑا؟ فف آباد۔ ہاں جی۔ پف۔ ایہہ کیہڑا وا؟ شہر۔ ایہہ نہیں بھاجی سانوں پتا کیہڑا شہر۔ چکوال۔ او دُر۔ لے۔ اچھا۔ ہاں۔ پہلے کہہ نہیں دتا۔ یار سادہ۔ دسو کیہڑا شہر آ؟ موڑ کنڈا۔ نہیں، نہیں، موڑ کنڈا۔ ہاں۔ سادہ وا۔ دیگ۔ دوبارہ کریں ذرا۔ میرا درست اے۔ سانگلہ۔ نہیں۔ سانگڑا۔ سانگڑ۔ سادہ۔ سادہ۔ ہاں۔ سادہ پور۔ او یار، آہ ویکھنا۔ سادہ پور نہیں۔ حلیم پکن دیا۔ کوٹہ۔ کوئٹہ۔ لے۔ او انج انج کر کے کر توں۔ آہ کیہڑا وا؟ اوئے۔ ایہدا بھاجی کم خراب آ، اوہدی وجہ ایہہ آ کہ ایہہ بعد چ دسدا نہیں صحیح، نہیں، نہیں، رلدا نہیں۔ رلوگا، دیکھنا استاد جی، دیکھنا۔ ایہدے فیر اینڈ تے وال کٹے پا۔ نہیں، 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 نہیں۔ کٹاؤندا کیوں؟ سانوں یاد کراؤن ڈیا بار بار۔ کیہڑا وا؟ دسو کی؟ دسو کی؟ علاقہ ہونا ای کوئی۔ پہلا کی اے، سب توں پہلا؟ پہلا۔ رو۔ رودس۔ سانگلہ۔ یار، سانگلہ۔ نہیں، میں تیرے مارنا۔ سادہ سادہ لفاظ دا دیکھو استاد جی۔ سادہ وا۔ انے پور نے پار تے۔ ایہہ تے بھنڈیاں دی اوہنے لائی ایتھے۔ ہاں، ہاں، ہاں۔ بھنبھور۔ پنڈی بھٹیاں۔ تے بھنبھور۔ بھٹیاں۔ پنڈی بھٹیاں آ، پتی بات۔ ایہہ سادہ سادہ۔ بھٹیاں باہر نہیں بیٹھدی۔ ہاں۔ اچھا جی، ہور؟ ایہہ دسو۔ لائی آباد۔ مانگا پربت۔ ہاں جی۔ ایدھر۔ خیر ہووے۔ خیر ہووے پورا۔ خیر ہووے پورا۔ مانگا منڈی۔ مانگا۔ اوہ جیہڑا تسیں کہہ رہے نا مانگا پربت، اوہ مانگا پربت نہیں، نانگا پربت۔ نانگا پربت۔ ہاں۔ اچھا۔ ہاں جی۔ تے ہور، استاد جی، علاقیاں چ نہ آئیے۔ نہیں، نہیں، شہر ایس ویلے بہت پئے آ۔ شہر لوکاں نوں پتا لگیا نا۔ علاقے دے شہر سارے یاد آؤنے، بجھاؤنے نہیں آؤنے۔ دسو۔ ساہیوال۔ ساہی کیہڑا؟ ہاں، ساہی نہیں صحیح لیا۔ ساہی صحیح نہیں لیا۔ لے۔ استاد جی، آہ کیہڑا؟ دس۔ گھٹن پورا۔ گھٹن پورا۔ کی، دوبارہ کریں؟ لنگ۔ لنگڑیال۔ توں لنگھ جا، ساڈی خیر اے۔ تسیں دسو۔ رجھانا۔ یار، سادہ سادہ چھپائی دا ہوندا، دیکھو۔ رجھانا۔ ایدھر دیکھو۔ آہ ویکھ، آہ ویکھیں۔ ساجی دیکھو ذرا۔ ایہہ کیہڑا وا؟ ایہہ جانور سی بھا جی۔ ٹھیک آ۔ بچھو۔ ایہہ۔ بچھو پور۔ ایہدے چ کوٹ آندا ای آ جیہڑا اینڈ تے اے نا۔ ہاں۔ ایہہ کوٹ والا لفظ آ۔ ہاں۔ یا سارا دسیا کرو یا فیر سارا ای دساں گے۔ کدوں؟ ایہہ دوبارہ شاید دسیے اک واری۔ یار تینوں جانور دا مونہہ بنا کے دکھاواں۔ ہن وچار دے کے۔ سیالکوٹ۔ نہیں، نہیں، اونٹ۔ آہ دیکھو، سے۔ اچھا۔ آل۔ آل۔ کوٹ۔ سیالکوٹ۔ یار، ایہہ وی۔ پڑھ کے ابھی علاقہ وا ایہہ۔ شورکوٹ۔ شورکوٹ۔ او یار، صحیح پچھے ہو۔ یار، اک ہور سیگے یار۔ آہ کیہڑا وا؟ شاہ کوٹ۔ اسلام آباد۔ نہیں، شاہ ڈینگ۔ شاہ۔ ہاں۔ پیرمل۔ پاکپتن۔ پیرمل۔ پیرمل۔ آ پیر۔ ہاں۔ آہ کیہڑا وا؟ دسو۔ ڈوگ پورا۔ آپاں دوبارہ کرو۔ کتا وال۔ کتا وال۔ دندی وال۔ چکوال۔ چکوال۔ چک اے کر فیر۔ چک، آہو۔ تے دندی وڈھی تے سیگی۔ ہاں۔ آہ کیہڑا وا؟ چترال۔ ہاں، چک۔ ایہہ کیہڑا وا؟ لالیاں۔ سیب کھادا ویلے ایہہ لالیاں۔ آہ کیہڑا وا؟ موڑ کنڈا۔ موڑ کنڈا، اوہ وجن ڈیا نا۔ آہو۔ تسیں آپس چ ٹھیک سمجھدے اک دوجے دا۔ نہیں، نہیں، اوہ دساں میرے حساب نال۔ یار۔ اللہ۔ ایہہ کی؟ دوبارہ۔ اللہ دی تعریف والا کوئی شعر آ۔ اللہ۔ کشمیر۔ اللہ۔ اگے ایک۔ اللہ دتا۔ اللہ سے مانگ۔ ایہہ کی کہندے، کیہڑے؟ خوشاب۔ ہے نا؟ خوشاب۔ خوشاب کداں بندا؟ مینوں ثابت کر دے۔ باقی، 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 ہائے، شاہ۔ لے خوشاب۔ نہیں، نہیں، ایہہ ہیگا وا کرم، اللہ، رب، نہیں۔ مولا۔ اللہ۔ اس طرح دیکھ لو کوئی۔ اللہ لازمی نہیں، اللہ ای۔ ہاں جی۔ کوئی ہور وی ناں ہو سکدا اوہدا۔ ویسے تے گل کرنا، اوداں تے کہہ کے آہو صحیح کہہ رہے، اودوں اوہ وی انج اشارے کری جا رہے آ سارے۔ میں کہیا کوئی کیوں نہ مونہہ چوں نکلے۔ نہیں، اللہ والی گلی جیہڑی۔ ربوہ۔ ربوہ۔ واہ۔ رب واہ۔ یار، مینوں پہلے دا نہیں آن ڈیا، دوجے دا مینوں آندا وا۔ پہلا میں کداں بناؤنا، اوہدا نہیں پتا۔ میرے ذہن چ شہر نہیں آندے۔ میرے ذہن چ شہر آ رہے آ، لیکن پہلا لفظ نہیں ہیگا، تسیں دوجے ہی بجھ لو۔ ہاں، مروت۔ بھئی، بجھو۔ کی؟ پتھریال۔ کیہڑا علاقہ وا؟ پتھریال۔ چلو۔ لڑائی آباد۔ لڑائی آباد۔ سما وٹہ۔ سما وٹہ۔ سما وٹہ۔ ہار گئے؟ ہاں۔ فیروز وٹواں۔ یار، آہ کداں؟ یار، چھڈ دیو۔ مینوں تسلا وی فیروز بندا کداں وا؟ میں تینوں کہیا پہلا نہیں بندا، دوجے تے میں چکے نا۔ دوجا وی نہیں ہوندا، وٹواں ہور جیہا، وٹے ہور چیز آ۔ اک ہور آ گیا میرے دماغ چ۔ وال بٹن۔ وار بٹن۔ آہو۔ کیہڑا؟ وار بٹن۔ وال بٹن؟ وار بٹن۔ او یار۔ وار بٹن؟ ہاں جی۔ ایہہ کیہڑا شہر اے؟ منڈی وال بٹن اے میرا۔ شیخوپورے دے۔ آہ دسو کیہڑا وا؟ جڑانوالہ۔ جڑانوالہ۔ ہاں۔ ایہہ سارے ایدھر آ دیکھو مینوں۔ ایہہ کیہڑا؟ کیہڑا وا؟ تیرا کی سی؟ جڑانوالہ۔ ایہہ واڈھیاں؟ ہو گیا؟ ہاں۔ ہن جڑاں۔ صفائی؟ استاد جی نوں پتا ہونا سی۔ استاد جی، بجھنا ذرا۔ جڑانوالہ۔ منیاں والا۔ کیہڑا؟ منیاں والا۔ منیاں والا؟ ہاں۔ نہیں، منیاں والا ہور۔ یار، اک ہور ہیگا وا۔ یار، ایدھرلی سائیڈ تے آؤ، ایدھر کیہڑے علاقے آ؟ یا ایدھر لے۔ کدھر؟ اچھا جی، ٹھہر جاؤ۔ چھڈوال۔ ایہہ تسیں ویسے سانوں کہیا جا اوئے۔ نہیں، نہیں۔ ایہہ کیہڑا؟ رکھ دیو۔ کیوٹ پورہ؟ واہ کینٹ۔ ہاں، کینٹ دا۔ نہیں، آہ اگوں۔ واہ۔ واسٹ۔ واہ وے واہ۔ واسٹ۔ ہاں۔ ہار گئے؟ اخیر آباد۔ کمالیہ۔ ہاں۔ ہاں۔ یار، کمالیہ۔ ہاں۔ کی؟ اے۔ کیہڑے شہر؟ کوٹ ادو۔ شہر جیہڑا مرضی اے، میں دینی نہیں۔ چلو اے۔ ہاں۔ کوٹ مومن۔ کوٹ نہیں کہہ رہیا اوہ، کوٹ ہور چیز ہوندی اے، شرٹ کہہ رہیا وا۔ بوشٹ، شرٹ، بوشٹ، کپڑا۔ بازو۔ کوٹ۔ ٹائی۔ اے۔ ایہہ کیہڑا شہر اے؟ ہار گئے، ہار گئے۔ کوئٹہ۔ لے۔ اے کوئٹہ۔ بہت اچھے، غلط۔ نہیں، ایہہ نہیں صحیح، نہیں صحیح۔ ٹائم ساڈا وی ضائع کرنا۔ یار، طور تے اوہناں کول وی گالاں سنن دے آ، فائدہ۔ ایویں گالاں مینوں نہیں۔ مٹھا جی، تہاڈی نظر سوال آ رہیا جی۔ کندھ کوٹ۔ ایہہ کیہڑا شہر اے؟ محبت، گھونگھٹ۔ جھنگ۔ بیگم کوٹ۔ لا۔ ہاں۔ بیگم نہیں گھنڈ چکے۔ ہاں، ہن آہ ویکھ۔ نارانگا۔ کیہڑا؟ آہ ویکھو۔ دیکھو سچ نارانگا چڑھ رہیا اتے۔ ہاں، نارانگا۔ اچھا، نارانگا۔ ٹھنڈ لگی، اچھا۔ اچھا بھئی۔ ایہہ کی اے؟ کنا کجھ کر کے ایہہ پنج چھ شہر آ۔ ایہہ کنے لفظ کنے آ؟ جنے وی آ۔ رحیم یار خان، پہلے ساہیوال، اوکاڑہ، خیر۔ پاکپتن۔ خیر۔ ساہیوال، اوکاڑہ، پاکپتن، جھمرہ، کامونکی۔ شہادت کوٹ۔ اوہ کتھے آ؟ اسیں نئیں سنیا۔ اوہ وی ہے۔ اسیں نئیں سنیا، اسیں نئیں سنیا۔ شہادت نئیں دیکھی میری بھائی۔ ایہہ کیہڑا؟ کوٹ ادو۔ ادو کی؟ لوکاں دا یار۔ لو جی، ساہ نا۔ ایہہ کیہڑا وا؟ ایہہ شہر دا نام آ، شہر دی تفصیل آ پوری۔ آہ ویکھو نا بئی۔ سارا ای دس تا۔ ایہہ تے جدوں دا شہر بنیا اوہ وی دسی جا رہیا۔ اچھا۔ ملتانی مٹی۔ شیطانی مٹی۔ آ پہلے ہور سی، ہن ہور آ۔ ہن ہور ہو گیا۔ میں تن چار نام آ نا، ویکھو۔ علاقہ بدل لیا۔ پانی آ رہیا۔ دس وی آپی دے نام۔ آہو۔ کالا باغ، پانی آ رہیا ڈیم، کالا باغ ڈیم۔ تے تن چیزاں وا، توں 33 چیزاں اشارے کر دتے۔ نئیں سر۔ او جان دے یار۔ آہو۔ اوہ سیب باغ چوں لاہ کے کھانے۔ لے، باغ چوں۔ آہ کیہڑا وا دسو؟ اک منٹ، ہاں۔ کلا لئی۔ ڈھاڈی پورہ۔ نئیں، نئیں، کلا لئی آ۔ کلا لئی۔ ہاں۔ پیر۔ ایہہ ہیرے ہلارے ہلے کلا کلا۔ پیر۔ نئیں، پیر محل۔ شاہ جی، شاہ۔ نئیں، ایہہ ہیگا وا۔ شملہ۔ نئیں۔ شملہ۔ شملہ گولڈ، نئیں جی۔ شملہ۔ آہو، ایہہ ہیگا شاہ، شاہ۔ شاہ گوڈ۔ سرگودھا۔ نئیں، نئیں۔ شاہ۔ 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 لے لا وا نا۔ چودھری۔ اگے شاہ وا۔ اگے شاہ۔ شاہ وا۔ چودھری شاہ۔ ہاں؟ ہاں۔ مریدکے، مریدکے۔ نئیں، نئیں۔ نئیں۔ اوہ شاہ وا اگے کہن اگے ڈیا۔ شاہ۔ اگے شاہ تے پچھے مرید پگ پائی اے نا۔ پہلا نام بالکل ایزی آ لو۔ بادشاہ۔ بہادر شاہ۔ ایہہ گا سیکیورٹی۔ نواب شاہ۔ نواب شاہ۔ ہاں، نواب شاہ صحیح۔ یار، میں پچھلا بھل گیا، کیہڑا خیال۔ ہاں، نواب شاہ، نواب شاہ۔ میں بھل گیا، پتا نئیں کیہڑا پچھنا سی یار۔ ہاں۔ لو جی بھا جی، میں نا آخری، آخری اک شہر میں بھجاؤنا وا، بس۔ اس توں بعد فیر ٹاپک چینج۔ اوکے جی۔ اک میں وی بھجاؤنا سی۔ فیصل صاحب، اگر تسیں بجھ لو، 500 آ تہاڈا، ایہدے نال 500 ہور دیاں گا۔ ایدھر سنو ہن غور نال۔ وچ نئیں بولنا کسے نے۔ ہاں جی۔ تسیں نئیں بولنا۔ دو نام نیں، جد نے وی دس دیواں۔ اچھا، ہن دیکھی جائیں۔ اک۔ بھائی، ایہہ اوکھا نام آ۔ استاد جی نوں آپ ای نئیں پتا۔ ایہہ پہلے بحث چلی آ، اسیں تاں نئیں دسیا، دسیا تسیں آ۔ دوبارہ کرنا۔ ایہہ کیہڑا شہر اے؟ خیرپور ہزارہ۔ پہلے ایداں ہویا وا۔ ہار جو، جلدی دی کم مکاؤ یار۔ اچھا، آ پہلے ہاچل پچھیا، فیر روڈ، ہال روڈ، تے اگے جیہڑا آ ہال روڈ تے گڈی چڑھائی ہوئی آ۔ ہال روڈ۔ ڈسکس آباد۔ لے، ڈسکس آباد۔ بھائی خیر دسو، دو نام آ۔ تن۔ بٹگرام۔ بٹگرام۔ نئیں۔ 500 استاد جی دا ہو گیا۔ رحیم یار خان، ناران، صادق آباد، بورے والا۔ بھا جی، پچھے ملک لپیٹنا دینا۔ بورے والا۔ تینوں میں دسدا۔ چھانگا مانگا۔ سن لا، جیہڑا میں سٹارٹ تے کیتا۔ گل۔ ہاں، ایہدے چ کنے لفظ ہوندے، اوہ توں اک لبھ لینا، تینوں اگلا سمجھ آئے گی۔ گل۔ اس چیز نوں کنے لفظاں نال توں علیحدہ کہہ سکدا، ایس کرنے نوں؟ بحث۔ گفتگو۔ بحث، بات۔ نہیں، نہیں، بحث تے ہوندی جیہڑی میں زور دی کراں۔ میٹنگ پورا۔ ہیں؟ میٹنگ پورا۔ میٹنگ پورا۔ ایہہ جیہڑا ہویا وا۔ لائی لگ آباد۔ نہیں۔ لائی۔ بھائن رائے۔ اسیں کوئی لبھ لاں گے، نہ دسو۔ اسیں لبھ لاں گے۔ اگوں دس دیو استاد جی، اوہناں نے۔ او یار، رائے ونڈ۔ رائے ونڈو۔ ہاں۔ رائے ونڈو۔ ونڈ سکرین ہوندی اے، لیکن ایہہ ونڈ ہوندی اے جی سامنے۔ ہاں، پھڑو، پیسے پھڑو۔ رائے ونڈ۔ رائے دا ہن دیکھ، میں تینوں رائے کی کہیا کہ یار ایہہ گل آ ایداں ایداں، کی کرنا چاہیدا؟ ایہہ رائے سی۔ ہاں۔ پورا ایکٹ کیتا میں کہ کی کرنا چاہیدا۔ استاد جی، اک انعام صرف اک۔ رائے ونڈ۔ سکرین اگلی۔ اکو انعام میں بھجاؤنا بس۔ نہیں بس، کیہڑا؟ تے آخرلا، تسیں نہ دسنا پر۔ اوئے۔ ایہہ دیکھو استاد جی۔ ہاں۔ ایہہ آ پا لیا۔ کوٹ۔ پتہ نہیں یار، دس دے۔ لے، کوٹ مومن۔ کوٹ مومن۔ یار، ست، ست۔ نہیں، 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 مومن نہیں ہے نا۔ چلو، تسیں اگر ایہہ بجھ لیا نا، میں 500 ہور دؤں گا۔ نہیں بھائن، بس ہن مک گیا۔ اک میرا آخری استاد جی۔ چلو۔ پہلے ایہناں توں کہنا 500 ہور دؤں گا، پہلے مٹھے تے کنج اصل جواب دس۔ نہیں، میں استاد جی تے لینا، ایہنے ہلے مکانا ہی اے، میں دس دینا۔ چلو۔ استاد جی نوں پتہ بے اعتبارے جیہے بندے آ۔ چلو۔ گجرات۔ نہیں، نہیں۔ گجرات۔ گجرات۔ گوجرا۔ میں تینوں پہلے کہیا سی۔ آ گوجرا، گوجرا کہندے۔ میں تینوں پہلے کہیا سی، ایہدے کول پہلے پچھ لو، ایہنے مکر جانا۔ مکر جا۔ مکرے آ گجرات، ایہناں نے آ سون والا گجرات۔ ہاں۔ رات گجرات۔ آخری آ، اس توں بعد وائنڈ اپ۔ او یار، تینوں دسنا نہیں ہوندا، نہیں صحیح۔ میرا دسو استاد جی، سوکھا اک لفظ دا شہر۔ تھل۔ ایہہ کیہڑا؟ اچھا، ایہدے اینڈ تے سون والا ہی اے کم، رات والا ہی کم آ زیادہ۔ چلو، چلو، دسو۔ کیہڑا؟ جیل۔ لم۔ جہلم۔ لم کی اے؟ لم نہیں سی کہنا۔ لمے پے گئے۔ اک ہور۔ چلو یار، بس چلو، بس بہت ہو گیا بھائی۔ استاد جی، آہ دسو۔ ایہہ خوبصورت کینٹ۔ واہ کینٹ۔ واہ کینٹ۔ واہ، اوہی میں واہ کینٹ ہی کہنا سی، میں کہیا یار تیری تھوڑی تسلی کر دی۔ یار، آ دے مینوں، کوئی چیز لے کے آ یار۔ ہنی؟ یار، 500 روپے دے۔ شو دے وچ جیہڑا ہن شو تے لگ رہیا۔ اوئے، آہ تے اسیں شو دی گل نہیں کیتی، منگیا نہیں۔ نظر دتی۔ ایہہ تے ہڑپا۔ یعنی فیصل صاحب، تہانوں اک گل اچھی لگی، تسیں نظر دے کے تے بےغیرتی کر رہے او۔ اوہ جی تے کنیاں ہی استاد جی، ساڈیاں وی تے ہوندیاں۔ نہیں، ایہہ تینوں وڈی لگی اے۔ سانوں کنی کو واری؟ ارے۔ گل وی وڈی۔ ہاں۔ گل وی وڈی۔ 500 میرے نوں نہیں۔ ہاں۔ 1000 دا کچھ نہیں ہویا۔ لو جی، 500 سلمان ولوں وی نظر۔ استاد جی نوں نہیں نا کہ دوستاں توں کی۔ سب توں پہلی گل آ، بندہ ایہہ حیران آ کہ یار ایہہ کیہڑا ہے کی آ؟ کیا کر کے؟ لو جی، شہر بجھو کیہڑا؟ ہر واری اونا ہی مزہ آیا۔ بندہ کہندا یار ایہہ کی اے؟ فیر بندہ کہندا، اچھا، ہن ایہدے تے تسیں، یعنی تسیں ذہن چ ہڑپا رکھنا، تہانوں پورا آئے گا دیکھنا۔ ہڑپا۔ سب تے آ۔ ہڑپا۔ ہاں۔ کیسا؟ جداں بھائی فیصل نظر کیتی نا، ایہدا دوست آ کہ مینوں فون کہندا، "بھائی مٹھے، تیرے مشاعرے دا بڑا مزہ آیا، جیہڑا مشاعرہ نہیں کیتا، لنک جوڑی دا نہیں، تے تیری نظر آ، جدوں ملے گا میں تیرے کول حاضر آں۔" میں پرسوں چوتھ اچانک ملیا، میں کہیا، "تقی نظر۔" ہتھ ہی کہندا، "اینا تنگ واں، تیری سوچ آ جنا میں پریشان آں، میں گل کر بیٹھا، بھائی مٹھے مینوں معاف کر دئیں۔" میں کہیا، "توں گل کیوں کیتی فیر؟" نہیں، بھائی فیصل نے 500 سچی مچی دتا، بعد چوں ایویں۔ استاد جی، فیصل آباد دے وی اک دو کوئی محلیاں دے نام ہونے چاہیدے۔ فیصل آباد والوں توں کداں پچھاں گا؟ اوئے، اوہ بھائی نہیں سی جیہڑے زاہد بھا جی، ہاں جی۔ جنہاں نے انعام جتیا سی؟ جی، جی۔ اوہ مینوں طریقہ اک میرے بھرا نے دس تا بڑا اچھا۔ کی بھلا؟ جیہڑا میل والے سیگے۔ آہو، جنہاں نے گانا لبھیا۔ اک تے اوہناں نے ایہہ طریقہ دسیا کہ بھاویں اوہ بندہ جدوں میل کر رہیا ہووے، اس میل کھلی تے میل کر رہیا ہووے، اوہدا سکرین شاٹ تہانوں میل کر دیوے۔ ہاں، ایہہ وی ٹھیک۔ ٹھیک اے جی، اوہدا ناں لکھیا ہونا۔ اچھا، دوسرا اک ہور بڑا اچھا سی یار، اوئے ہوئے۔ اوہناں دا پے پیل نہیں بنیا استاد جی؟ اوہناں نے مینوں دے دتا ایڈریس، میں اوہناں نوں بھاویں ڈلیور وی کر تا۔ جدوں تہانوں مل جے سامان، تسیں اودوں بھا جی اوہ وی کرنا وا۔ اوہدی ویڈیو وی بنا کے بھیجنی۔ ہاں، شوقیہ وی کرنا۔ ایہہ وی ہو سکدا سی، اک بندے نے دسیا کہ اوہی ہاں، آہ دیکھو سر، آپ کہیں کہ اس کی ویڈیو کے نیچے name, father name, date of birth لکھ دے۔ ہاں، لکھ دی۔ اور وہ I D card photo آپ کو میل کر دے۔ 99% اوکے ہو جائے۔ جی میل اس کا لیک، ایسے اس کا جی میل لیک ہو جائے گا، اس کو تنگ کریں گے۔ سمجھ آ رہی؟ ہاں جی، ہاں۔ یعنی تسی اوتھے لکھ دینا میرے والد دا آہ نام آ، تاریخ پیدائش میری آہ وا۔ اچھا، تے لیکن ایہہ کہندا بڑا سوہنا، توں مینوں I D card دے اج کل کسے نوں، اوہنے سوہنا ایڈٹ کر کے سارا کجھ کر کے اوہنے فیر بھیج دینا۔ استاد جی، ایداں وی آہ صحیح آ۔ ایداں وی ہو سکدا استاد جی، اوہ فیس بک I D. او یار، اینے کو واسطے کی، اسیں کیہڑا تے سونا ونڈن ڈئے یار۔ اینے کو واسطے وچاریاں نے کی کرنا؟ کر لوے یار، کوئی لینا کسے نے۔ ہو سکدا بھائی زاہد اینے سوکھے ہون، تہانوں منع کر دین میں۔ نہیں، نہیں، اوہ بھائی زاہد اوہ جنہاں نے بلی والی ویڈیو وی بھیجی سی سانوں۔ کیہڑی بلی والی؟ اوہ بلی والی اک ویڈیو سی وی بھیجی۔ بلیاں اج کل بہت پھڑن ڈئے استاد جی۔ اوہ بلیاں والے شو چ پتا کنا یعنی کہ میرا دکھ ہویا ہے۔ اوہ تسی بلیاں وگاٹیاں ماریاں نیں، چک چک کے ماریاں۔ اوہ نہیں او بھائی، کی ہو، اوہ نہیں او بھائی، جان دے۔ الزام وی لایا تے یار، راتیں آئی، میں روٹی کھا رہیا ساں، اسیں بیٹھے باہر کھانا کھا رہے ساں پیس۔ اوہنے میوں، میں نے دو واری اتے وڑ کے میاؤں میاؤں، میں کہیا آ جا۔ ہاں۔ اوہ تھلے آئی اے تے میں کوئی ایسی گل نہیں کیتی، یقین کر۔ اوہدا نندر وج گیا نا۔ اوہدا نندر وج گیا نا۔ نہیں، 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 اوہ انج آئی اے، میں پیس پھڑیا، پیس پھڑ کے اوہنوں میں انج کیتا، اوہنے منہ تاں کیتا، میں تھلے۔ نہیں، نہیں، مذاق کر رہیا، ویسے مذاق کر رہیا۔ نہیں، میں اوہنوں قسم نوں میں دتا سارا اوہ۔ اپنا پیس کھوایا۔ اوہ اپنا حصہ لے جاندے نیں۔ استاد جی، فیصل آباد دے کجھ محلیاں دا نام ہوئی۔ نہیں یار، فیصل آباد۔ ہاں جی، ہور؟ او یار، اوہ تیریاں دو چار گلاں جیہڑیاں تیرے گھر پھپھی تیری کیہڑی آؤندی سی، جیہدی باہر سنا رہیا سی گل۔ اوہ خالہ آ گیا جی۔ خالہ، بس اوہدیاں دو چار گلاں سننیاں نیں تسی۔ کہ مٹھے دے گھر اک پروہنے آئے۔ پروہنے آئے تے میری خالہ آئیاں ہوئیاں وا تے میں کول بیٹھا، مینوں سمجھاؤن ڈئی میری خالہ، "ایہہ اپنی ماں دا خیال رکھیا کر، اپنی ماں کولوں ہر گل سکھیا کر، ماواں نے سکھاؤنا ہوندا۔" میں کہیا، "شکر اوہدا ماں ای سارا سکھاؤندی۔" "لے، ایہنے کی سکھاؤنا، ایہنوں کی پتا، ایہنوں پچھ۔" آہ، اسے ٹائم ای۔ میں کہیا، "کسے گل تے کلیئر تے رہ۔" اوہنوں کہہ کے اوہنے جھوٹی بات۔ میں اے سی چلا کے نا، میں کہیا، "خالہ جی، اے سی چ بہو۔" اوکے، ہاں، کوئی مسئلہ، جا کھیس جیہا لے کے۔ وی بھورے چ ہوا ای نہیں آؤندی، اوہنوں بھورا تیز تاں کر جا۔ تے رات نوں 4 وجے کہیا صحن چ پھرن ڈیا۔ میں کہیا، "خالہ کی ہویا؟" "ہاں، پتا نہیں یار، پاسا ای سوں گیا میرا تاں۔ میرا تاں پاسا ای سوں۔" گھر خالہ آئی اے۔ تے فوتگی تے تھوڑی دیر بیٹھے جیہڑی اوہ۔ آہو، امی میری کہندی، "آپاں فوتگی تے اینا دیر نہیں بیٹھے، تھوڑا دیر ہور بہنا سیگا۔ چل اگلیاں نوں ایہہ تاں ہوندا وی اوہ باجیاں بہہ کے گئیاں۔" کہندی، "نہیں، جنا بہہ لیا، بہہ لیا، توں کیہڑا عورت جیندی کر دینی سی۔ توں کیہڑا جگا کے آؤنا۔ توں کیہڑا جگا کے۔" یار۔ توں کیہڑا اوہنوں جگا کے آؤنا سی؟ کئی ہوندے نیں استاد جی، اوہ پراں تے پانی نہیں پین دیندے۔ اوہناں نے صرف اپنی ورتھ ویلیو رکھنی، اگلے تے پریشر پائی رکھنا۔ ساڈا وی اک یار سیگا استاد جی۔ گوڑھا سچا پیار۔ گوڑھا سچا یار۔ تے سرور راہی مینوں کہندا ہوندا سی، "یار، محبت کردا وا ایہہ اوہ۔" میں کہیا، "یار، ایہہ کسے گل تے پانی پین ای نہیں دیندا پراں تے۔" کہندا، "مینوں ڈیمو دے کوئی۔" میں کہیا، "اچھا۔" میں اوہنوں جا کے کہیا، میں کہیا، "یار، ڈر بڑا لگن لگ پیا یار۔" مینوں کہندا، "آہ تسی ساری زندگی ڈردے ای رہنا، تسی انج ہو جانا، اونج ہو جانا۔" تے میں اوہدے کول سن کے تے آ گیا۔ تے سرور راہی مینوں کہندا، "یار، ایہہ کی کہن ڈیا وا؟ صحیح کہن ڈیا وا کہ ڈردے رہنا تسی، سر چک کے جیو، انج ایہہ اوہ۔" میں کہیا، "اک منٹ ٹھہر جا، صبر کر۔" ادھے کو گھنٹے بعد اوہنوں میں جا کے کہیا، میں کہیا، "یار، میرا ڈر ختم ہو گیا، میں بہادر ہوئی جان ڈیا۔" تے مینوں کہندا، "اوئے، جھکے درخت نوں پھل لگدا ای، جھکنا سکھو۔ ایہہ آکڑ اُکڑ کجھ وی نہیں۔" اوہ ہر گل تے جیہڑا نتھی کردا۔ نتھی کردا ہوندا سی۔ استاد جی، اک نا میری خالہ دی نظر کمزور آ، امی نے نا شوارمے دا شاپر اتوں پاڑ کے دتا، تھوڑا جیہا، تھوڑا جیہا پاڑ دتا۔ اوہ وچاری نا شوارما کھاندی کھاندی مینوں کہی نیں، "ساجد، ایہہ شوارما کداں دا لیاندا، لنگھن ای نہیں ڈیا۔" جدوں میں دیکھیا شاپر وی نال کھائی جاندی، شاپر وی کھائی جاندی اوہنے۔ میں کہیا، "اوہ کتھوں لنگھنا وا؟ شاپر تے باہر کڈھ۔" تے کھا کھو کے کی کہندی؟ پورا شوارما کھا کے، "صدق جیہا نہیں آیا۔" آہ، ڈھڈ نہیں بھریا۔ اگوں خالہ کہندے، خالہ وی میرا ڈبہ وی کھا جا۔ میری امی کہندی، "تھرماپول دا ڈبہ وی نال کھائیں۔" اچھا، صدق دی جیہڑی ڈیفینیشن اے نا، ایہہ نہیں کہ ڈھڈ بھر جائے تے۔ صدق نیت نوں کہندے آ۔ ہاں۔ کئی لوکی کہندے، "یار، میں تھوڑا جیہا کھادا تے مینوں صدق آ گیا۔" ہاں جی۔ کئی کہندے، "یار، میں ساری روٹی رج کے وی کھا لئی، پر صدق نہیں آیا۔" مطلب، صدق دی ڈیفینیشن پیٹ بھرن دے نال نہیں ہیگی، ہاں جی۔ نیت بھرن نال۔ نیت نہیں بھری۔ اوئے، صدق دل سے مان جانا تم۔ آہ بھائی اعجاز قیصر۔ ہاں۔ صدق دل والے استاد جی لوک رہے ای نہیں ہن۔ سچے دل نال۔ ختم ہو گئے۔ بھا جی، پتا کی گل آ، ہر شے ہے کہ تسی جداں دے ہیگے، تہانوں اگوں بندے دے اوداں ملنے۔ سانوں تے ہر کوئی اوہی۔ تسی آپ سچے آ، تہانوں سارے سچے نظر آؤنے۔ تسی آپ جھوٹے آ، تہانوں آپ سارے جھوٹے نظر آؤنے۔ او بھائی۔ اوہ مینوں اک بابا ملیا آ، پچھلے دناں دی گل آ۔ اوہ مینوں کہندا، "او یار، او پتر، توں ٹی وی تے آ نا؟" میں کہیا، "ہاں جی بھائی۔" "او توں شہزاد علی نوں جاندا ایں؟" میں کہیا، "ہاں جی۔" کہندا، "اوہ ویکھ،" کہندا، "راوی نوں دعوت دے کے آپ پتا نئیں کتھے نکل گیا۔" جے ایتھوں کدی راوی نا۔ آہو، آہ جیہڑی راوی ہن آ رہیا پانی۔ وائرل ہو رہیا۔ اچھا، اچھا، کہندا اوہ راوی نوں دعوت دے کے آپ پتا نئیں کتھے نکل گیا۔ اوہنے کہیا جے ایتھوں کدی راوی لنگھ جائے، اوہنے کہیا لنگھن دیا ہن۔ آہ، ہن بیڑا ملنا بھائی۔ آہو۔ اک بندے نے ٹک ٹاک بنایا، کہندا، "راوی وچ پانی بہت اے تے ایہدے کول جانا موت اے۔" جے راوی وچ پانی بہت اے۔ استاد جی، اپنی عوام کیسی اے، بالکل سیلاب آن والا ای آ، اتے تک پانی تے ویڈیو بنا رہی آ بچے۔ آہو، اوتھے کھڑے ہوندے آ۔ آہو یار۔ سیلاب چ بہت کچھ ہون ڈیا وا، مجھ بہت آئی رڑھ کے۔ اوہ 1.25 کروڑ مجھ ای آ گئی آ۔ او نئیں او بھائی۔ او مجھستان۔ بھا جی، اوہ تاں جال لا لا کڈھن ڈئے، دیکھو سہی مجھ آئی کنی آ۔ نئیں، نئیں یار، بہت کچھ، موتاں وی بہت ہوئیاں نیں۔ تھوڑیاں، بکرے، جانور، مجھاں، کھیت مر گیا کنا۔ آ، اوتھے انسان وی۔ دو چینس نکلے وچوں، جوڑا پورا سیلاب چوں۔ چٹا مگر مچھ نکلیا نایاب۔ ہاں جی۔ مٹھے، مذاق نہ کر یار، توں ایتھے حال دیکھ کی ہوندے آ۔ Comment, comment. او نئیں، ایہناں نوں نئیں پتا لگدا، آہ گل کر دیندے آ۔ بے غیرت، ہر گل تے ادھر ای لے جاندا، لے تے چٹا مگر مچھ نکل آیا۔ اوہناں نوں جا کے تے ویکھ یار، اوہناں دا کی حال ہون ڈیا وچارے سیلاب دے وچ، تے تہانوں ایتھے جگتاں چڑھیاں وا۔ اچھا، راوی توں تیز گڈی کر کے لنگھے آ کہ فٹافٹ فیصل آباد لے جا، میرے کول نئیں دیکھیا جاندا۔ راوی چ آیا یا دوجا اوہ؟ سارے پاسے استاد جی۔ نئیں، سارے پاسے۔ اودھروں ڈیم ٹٹ گیا۔ اچھا استاد جی، راجستھان چ سیلاب آیا، اوہ دریا ودھیا وا تے سارے پھل پاشی کر رہے، گل پاشی، وچ چادراں، خوشی کرن ڈئے آ۔ تے کاہدی خوشی؟ اودھر راجستھان استاد جی انڈیا دا علاقہ وا، اودھر پانی آندا ای نئیں۔ اوہ سیلاب نال آیا تے اوہناں نے پورا استقبال کیتا، پھل پانی دا۔ سٹے۔ پانی دا۔ کیونکہ ساڈے ول وی آیا کتے۔ پانی دا۔ تھل پارکر جیہڑا نا، ایتھے جیہڑا اوہ ریتلا علاقہ ہیگا۔ تھل۔ تے ہاں جی استاد جی، اوتھے وی پانی دی قلت سی بہت زیادہ۔ اودھر وی چلا گیا۔ اوہ وی اودھر گیا، اوہناں نے بھائی پھلاں دے نال اوہدا اوہ کہندے ایتھے تک آ گیا، لاگے تک آ گیا۔ چنیوٹ والی سائیڈ تے ایدھر، ہاں جی۔ بھا جی، استاد جی، کھڑیانہ تک آ گیا، ہمشیرہ ٹھہریا ہویا وا۔ سیلاب۔ چلو، آیا کچھ دے کے ای جاؤگا۔ استاد جی، ہن دیکھو، ہاں، جیہڑا سیلاب آؤندا، اینا پانی ضائع ہوندا آ، جنہاں علاقیاں چ پانی نئیں ہوندا، ریتلے علاقے، اودھر رخ موڑدے کرن۔ او یار، رخ اوہدے اگے، اگے ہینڈل لگا اوہدے سیلاب دے۔ یار، ایہہ حکومت اوہ ڈرائیور چلا کے آ رہیا اوہنوں۔ سیلاب اگے۔ صحیح کہن ڈیا مٹھا۔ پانی دیکھو نا، ہن اودھر پانی ہے ای نئیں۔ کدھر؟ اودھر تھر پارکر۔ تھر پارکر۔ او یار نئیں، ایہہ سارا کچھ اپنے وس چ نئیں گا بئی جو مرضی کر لین، اوہنوں ایں نوں موڑ دین، اوہنوں موڑ دین، تانہہ نوں کر دین، تانہہ نوں کر دین، انج نئیں ہیگا صاحب۔ ہائے، ہائے۔ اوہدا اک زور اے، اوہدا اپنی وی مرضی اے اوہدی۔ اوہو استاد جی۔ اوہدی وی کوئی مرضی اے۔ اوہدی مرضی اے، اوہدی مرضی کہ ہاں جی۔ دیکھو، ایں نوں موڑ دین، اوہنوں موڑ دین۔ اک حکمت عملی ہوندی، سٹریٹجی ہوندی آ۔ ہن جدھر نوں تھر جان ڈیا نا، اودھر نوں بمب لاؤن، بلاسٹ کر کے اوہ جگہ اڑاؤن، اوہناں نوں سڑک اڑاؤن، سڑک چوں پانی اوہنوں وڑ جاؤگا، تھر کو پانی چل کننا کو پانی اے؟ دو نیلیاں کیناں تریاں آ رہیاں اودھروں۔ وی جدھر مرضی، او بھائی، پانی ویکھ تے سہی، توں ویکھ نئیں سکنا کہ کداں آ رہیا۔ ایہی تاں پریشر زیادہ، ہن پریشر زیادہ وا، ہن چل جانا۔ پانی وی بہت زیادہ وا۔ ہن چل جانا اوہنوں۔ اور ہر سال ہوندا تے ہر سال دوویں ملک رل کے اوہدا کچھ نئیں کر سکدے۔ اوہ ایہی تے مٹھا رون ڈیا اے کہ اوہدی ترتیب، ایہہ ویکھو استاد جی، ایہہ سیلاب آ رہیا، ایہہ تھر پارکر اے، ٹھیک اے نا؟ ایہنوں سدھا نہ جان دیوو، ایہنوں ایدھر نوں موڑو۔ کداں موڑ دینا توں؟ نہراں بنان، ڈیم بنان۔ نئیں، نئیں، ڈیم اوہدے اگے سیٹی لے کھلو جے اک بندہ کول کوئی تے ہن مڑ جاوے۔ اوہدی تینوں پتا اوہدی پاور، طاقت کی آ، اوہدا کی حساب کتاب آ؟ ہاں، ایہی تے میں سمجھاؤن۔ دنیا چ سب توں زیادہ طاقتور انسان اے جیہنے ہر چیز تے قبضہ کیتا۔ جی، قبضہ جدوں اسیں کرنا چاہواں گے نا، اودوں کر لاں گے۔ نئیں تے تسیں ہن کیوں نئیں کرن ڈئے؟ آسان کم آ۔ استاد جی، وڈی ایلبو لا دیو، سیلاب اگے اوہنوں موڑ دیو۔ اوہ تسیں اپنا اک او نئیں یار، اوہ کہن دا مطلب کہ ڈیم بننا چاہیدا اودھر تھرپارکر والی سائیڈ تے، یعنی کہ کڈھ دین پانی۔ اچھا بھا جی، اچھا ٹھیک اے بھا جی۔ استاد جی، چیزاں نہ سمجھا اوہناں نوں، وڈیاں نوں کہو، اوہناں نوں کہو جی اودھر نوں کر دیو پانی۔ میں تہانوں نئیں سمجھا سکیا تے میں اگے کی کرنا؟ تسیں تھرپارکر دے بائی پاس تے نا دوویں جنے وائپر پھڑ کے کھلو جاؤ، اودھروں سیلاب آوے، وائپر نوں اوہنوں کہو جی پاکستان دا ہر شہری جا کے اوتھے اک اک نیلی ڈرمی بھر لیاوے۔ آپے نئیں، مک جائے گا آپے۔ ایہہ بہنا پینا، راہِ عمل دا کوئی کڈھنا پینا سیریسلی۔ مٹھا جی، تہانوں مذاق سجھدی اے؟ جدوں ایہدی پاور، ایہدی سپیڈ اودوں آؤندی اے نا، ہاں جی۔ اودوں مجھ دا کنا وزن ہوندا، توں کی آ؟ گھر کڈے وزنی ہوندے نیں؟ انج لے جاندا کہ جیویں بندہ کہندا وی ککھاں وانگوں، مطلب، جا رہیاں چیزاں۔ تسیں اوہنوں بنھ پاؤن دی گل، انڈیا، پاکستان یا جتھوں تریا، اوہ بنھ ای نئیں پا سکے اوہنوں۔ اسیں ایتھے بیٹھے ایویں جی ایہہ نوں موڑ دیندے، اوہنوں موڑ دیندے، جیویں ڈرائیور کنڈکٹر لے کے آ رہیا سیلاب نوں۔ نئیں، دیکھو نا، روک تھام لئی اسیں اوہی کہندے۔ بہرحال، ایہدا حل اکو ای اے، ڈیم۔ ہاں جی۔ ڈیم وی مطلب نا ایہدا کافی حد تک اوہدا ہوندا کہ بئی سٹور ہو جائے، وڈے توں وڈا ڈیم ایڈے بڑے ہون کہ بئی پانی سٹور ہو جائے، اس توں بعد اوہدی بجلی، ڈیم بجلی بناوے۔ ہاں جی۔ لیکن اوہ نہیں، پتہ نہیں ہن وچلے کی حساب کتاب اے، کی۔ لیکن پاکستان دے وچ موسمی حالات ایداں دے، بجلی موٹی بننی، اوہ تاراں چوں لنگھنی نہیں۔ پاکستان دا پانی جیہڑا نا اوہ صحیح اے، جیویں پاکستان دا پھل۔ سنگھنا۔ پانی صحیح اے، ایہدی بتی وی سنگھنی بننی۔ نہیں، بنائی سی چائنا نے، کہندے بجلی موٹی بندی، تاراں چوں لنگھدی نہیں۔ پاکستان دے نا۔ موٹی بجلی بن گئی، 7 انچ نتھی چوں لنگھدی نہیں۔ اوہ نہیں، نہیں، ایداں نہیں کسے نال گل کری دی، پہلے اپنا علاقہ تے صحیح کرو۔ میں کر لینا صحیح۔ نہیں۔ میری گل سنو۔ استاد جی، اوہ واسا دی گڈی نہیں وڑدی ایہناں دے محلے، اوہ کہندی نہیں، اگوں نیویں آ، اسیں گٹر کداں کھولیے یار؟ اوہ چھتو چھتی آؤندی اے، چھتو چھتی۔ پاکستان دا پانی، استاد جی دی گل صحیح اے، سنگھنا وا، بجلی وی پاور، استاد جی، بجلی بندی، اتے ملائی آ جاندی اے۔ ہاں۔ ایسی بجلی پاکستان۔ بھائی جان۔ اوہ کوڑے دی بجلی بندی آ۔ آہ کوڑا سٹی جان ڈئے نیں، پتہ نہیں کی کی کری جا رہے نیں۔ میں استاد جی نوں بڑا سمجھانا، نہ سٹو۔ میں 8-9 کلو کوڑا جمع کر کے بنائی اے، اوہ اینی کو بنی اے، ایں جھمکا وجا بلب دا، بس مک گئی۔ تسیں کداں بنائی؟ کوڑا کتھے رکھیا، دسو؟ میں کوڑا گرائنڈ کیتا پہلے سارا۔ بہت بریک بریک پیس، دادر کر لیا؟ ہاں، دادر کر لیا۔ اوکے۔ اتے سکنے پا تا۔ قلمی شورا پایا اوہ چ؟ ہاں، اوہ چ میں پایا۔ قلمی شورا؟ قلمی لہدا پائی، میں شورا لہدا پایا۔ ہاں جی۔ پر اوہ اینی زیادہ نہیں بنی بجلی۔ استاد جی، تسیں ایداں کرو نا، اوہ ڈرمی دے وچ ای تار اک پرو دیو تھلیوں۔ الیکٹرک۔ کوڑے والی دی؟ کوڑے والی دی۔ اتوں کوڑا پایا گے، تھلوں بلب چلدے گے۔ یار، آلو چ 35% بجلی اے آلو چ، استاد جی۔ ہاں جی، آلو دے وچ ہیگی اے۔ کل ایہناں نے آلو گوشت کھا کے کرنٹ۔ اوئے، آلو چ زہر ہوندا وا۔ بجلی ہوندی اے استاد۔ پوائزن ہوندا، تینوں پتہ آلو چ؟ ہاں جی، آلو۔ بڑا اپر گرین گرین اوہدے ہوندا۔ اوہ پوائزن ہوندا، اوہنوں اکٹھا کر کے نا سارے آلوآں چوں اینا پھکا مار، فارغ ہو جائے گا توں۔ میں تہانوں دسدا، جیہڑی آلو چوں چٹا جیہڑا باہر آ ہوندا، بجلی والی مچھلی ہوندی اے جیہڑی کرنٹ ماردی اے۔ اوہنوں پرانا کہندے آ۔ سٹار فش۔ سٹار فش ای ہوندی اے۔ نہیں، پرانا کہندے، پرانا۔ اوہ سٹار فش، اوہدا نام کتھوں پیا سی بھلا؟ جدوں اک بندے نے اوہنوں پھڑیا تے اوہنوں کرنٹ پیا تے اوہنے کہیا، "آئے تارے نظر"، اوتھوں اوہدا فیر سٹار فش پے گیا نام۔ نہیں، نہیں، نہیں۔ جھٹکا فش کہندے اوہنوں۔ نہیں، نہیں۔ اوہ بیسیکلی ملدی آ۔ جھٹکا فش۔ اوہ ایتھے پاکستان چ نہیں پائی جاندی، اوہ ہاڑ جیہی ہوندی جیہڑی سوئے والی۔ نہیں، نہیں، اوہ سوئے والی ہور ہوندی اے۔ اوہ دو مچھیاں لیا کے نا باہر مین سوئچ دتیاں کہ ساڈے گھر بتی اے۔ گھریتو بنایا۔ نیگیٹو پازیٹو مچھیاں لیا کے پائی۔ ہاں جی، بتی چل جاوے نا تاں گھر کھپ آ جائے۔ اوئے مچھیاں تے کر دے، مچھیاں تے۔ 3 انچی دا کچھو کما دیکھیا استاد جی میں، اینا۔ ہاں، میں وی دیکھیا۔ اوہو۔ کنی عمر؟ 3 انچی دا؟ ایڈا کو چھوٹا جیہا کچھو۔ ہاں، ہوندا وا۔ اور ایڈا پیارا خوبصورت، ست اتوں چھوٹے چھوٹے ہوندے آ، آہو۔ چھ ست رنگاں سیگا۔ ہاں۔ آہو۔ تے اوہ میں نا اوہنوں کہیا، میں کہیا ایہہ یار، میں اوہ گھوڑا دیکھنا، اوہ جیہڑا پونی نکا۔ چھوٹا۔ اوہ کتھوں نظر آؤگا؟ آپاں سویرے چلے چلدے آں۔ استاد جی، میں تہانوں دسنا۔ اوہ کڈا کو ہوندا وا؟ لکی رانی سرکس۔ کدی توں جہنوں دیکھیا ایداں؟ ہاں، ہاں۔ گوڈے لگدے تھلے بندے دے۔ استاد جی، کنال پارک نہیں ساڈے سمندری روڈ تے؟ آہو، ایڈا کی ہو گیا فیر؟ چٹا پونی۔ نہیں، مطلب توں دیکھیا کدی جہنوں؟ ہاں، میں دیکھیا۔ اوہ گھوڑیاں چوں یعنی کوڈو ہو جاندا وا۔ بالکل صحیح گل اے۔ اک کوڈو بندہ نہیں جیویں، ہاں، ہاں۔ اوداں ای اوہ کوڈو گھوڑا وا۔ اوہ نہیں بھائی۔ ہاں، کوڈو گھوڑا۔ بالکل اوہی سیم شکل۔ کوڈو گھوڑا۔ گھگو گھوڑا توں بعد کوڈو گھوڑا۔ اوہ نہیں، اوہ بھائی، اوہ نسل آ۔ ہیں؟ اوہ اک نسل ای لہدا وا۔ ہاں جی، اوہ نسل لہدا ہو گئی نا، جدوں اوہ ہو گئے پیدا اگر وڈے گھوڑیاں چوں، ہاں۔ تے فیر اوہناں دی لہدا نسل شروع کر دتی، اوہناں نوں بننا ہو گیا۔ اوہ اک ملک چ پائے جاندے آ صرف اوہی چھوٹے گھوڑے۔ یار، پورے اک ملک چ۔ لک لائک ای ہورس ای اے نا۔ ہاں۔ مطلب دیکھدا تے اوہدے ورگا ای اے۔ اوہ بھراوا، اچھا۔ بچہ ہوندا وا، فیر اوہ وڈا ہو جاندا۔ بس۔ لے۔ اوہ نہیں بھائی، ایہہ نہیں، نسل آ بھائی۔ استاد جی، میں ویڈیو دیکھیا، اینیاں گاواں، اینیاں 2.5-2.5 فٹ دیاں۔ بھائی جان، اوہ اک قدرت دا میرے حساب نال نظام آ کہ اگر ہن اک مثال، اک بندہ ایہدا قد چھوٹا رہ گیا، کوڈو رہ گیا اوہ۔ ہاں۔ اوہدا وی دل کرے میں گھوڑے تے سواری کرنی، اوہدے لئی رب نے فیر اوہ گھوڑا بنایا۔ ہاں۔ لیکن ہن اوہنوں اوہ دوے کون؟ وڈا لو۔ یا اوہنوں سمجھاوے کوئی۔ ہاں۔ ایہہ ملاپ نہیں ہو رہیا۔ ہاں، ہاں، ہاں۔ انج ای اے۔ ایداں ای اے۔ اینا نہیں پتہ تسیں، اینیاں گاواں 2.5-2.5 فٹ دیاں، 3-3 فٹ۔ توں کدی کوڈو کیڑی دیکھی اے؟ کیڑی تے اگے ای کوڈو ہوندی ساری۔ اوہدے چ وی اک کوڈو ہوندی آ، ہاں۔ نکا جیہا نکتہ ٹائپ جیہی۔ نہیں۔ اوہ کوڈو کیڑی ہوندی۔ ہاں۔ ایہہ بونا کچھو کما دیکھیا جیہڑا بالکل ای نال لگا ہوندا، زمین دے وچ پھردا ای جاندا، سڑک پٹدا جاندا۔ اوہنوں پریت کہندے آ۔ پریت راول۔ ہاں۔ اوہ ہن بہرحال استاد جی، سیریسلی، ایداں ای میسج پہنچدے ہوندے، ایداں ای امن دا پیغام پہنچدا وا۔ ایہہ سیلاب دا کچھ کرنا چاہیدا۔ ہر واری جیہڑیاں آ اللہ خیر کرے یار، رب کولوں دعا منگنی چاہیدی اے۔ اللہ تعالیٰ دی ذات کول دعاواں تے منگدے آں یار۔ غریباں مسکیناں وچاریاں دا سامان رڑھ گیا، مال سارا رڑھ گیا۔ باقی استاد جی، گڈی دی گل بات، ماشاءاللہ، تہانوں مبارک ہووے استاد جی۔ لے لئی؟ نہیں۔ ہاں۔ گل بات چلن ڈئی اے جی۔ آہدی سینٹرو دی؟ ہاں۔ اوئے سینٹرو نہ کہہ، انڈا پیس کہیا کر۔ ہاں۔ جیہڑی شے درمیانو آ۔ یار، ایہناں دی سینٹرو اینی مشہور اے، لوکی کوئی شے ونڈنی اوہناں تے کہندے، جا وی اوہ سینٹرو والیاں دے وی دے آ۔ جداں پرانے دور چ۔ یار وی واہ۔ 5 لکھ اک واری سپانسر ہویا، پنج اک سپانسر، پنج اک سپانسر، پنج اک تے پنج اک، تن اک تے دو اک تے پنج فیر اک۔ ایہہ ٹوٹل کنا ہو گیا جی؟ 35 ہو گیا۔ نہیں اوئے، 35۔ 37 ہو گئے۔ پنج ایدھروں لاہوروں سپانسر۔ اوکے۔ کی؟ پنج ایدھروں فیصل آباد سپانسر۔ 10۔ استاد جی لو۔ پنج اودھروں، پنج اودھروں، پنج ایدھروں، پنج اودھروں تے پنج ای اودھروں۔ اوہ بھائی نوں جیہڑی میں کہیا سی نا، اوہ کہہ رہے نیں، استاد جی، جو سرکل والی پنشمنٹ بولی تھی، اس میں سیدھے ہاتھ کو ایسے گھمانا ہے جیسے سلائی مشین کی ہتھیلی گھومتی ہے، یعنی انج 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 جیویں گھمائی دی اے نا، تے انج انج کرنا سدھے ہتھ نوں، یعنی انج گھماؤنا۔ اچھا، اور دوسرے پیچھے کی طرف گھمانا ہے، سیم ٹائم میں 1 منٹ تک گھمانا ہے۔ اک اوداں تے اک اوداں۔ آہ تے دوویں گھماؤنے۔ نہیں آئے، آہ ویکھو استاد جی۔ مخالف سمت۔ ایہہ نہیں ہونا، ایہہ نہیں ہونا۔ ایداں ای آ۔ ہاں ہاں، گھما، گھما۔ نہیں ہے۔ گھما 1 منٹ تک۔ غلط۔ او یار، ہو نہیں رہیا۔ نہیں نہیں، گھما صحیح رہیا فیض۔ ہے فیض، 1 منٹ گھماؤنا تسی۔ ہن بھاویں بول۔ تینوں میں انعام دساں گا بعد چ، انعام وی لبھنا۔ جی۔ نہیں، آہ تے دوویں اکو سائیڈ تے گھمنی اے۔ ایہنوں انج گھماؤنا۔ ایہنوں انج گھماؤنا وا تے ایہنوں انج گھماؤنا۔ یار، ہو نہیں رہیا۔ آہ دیکھ۔ اوئے، ہو جانا وا ایہہ۔ آہو، رک جاندا نا۔ ایہنوں انج۔ ایہہ ویلے آہ تیز۔ تسی وی کرو ذرا، ویہلے بیٹھے کرو ذرا، ہتھ کڈھو باہر۔ میں 1 منٹ کر تے لیا سی استاد جی۔ میں کر لینا۔ کداں؟ میں کر لینا، مینوں انعام دسو۔ نہیں مٹھا جی، او جی اک پاسے۔ اوہ اکو رک۔ مینوں استاد جی، جاندا وا۔ مینوں کوئی انعام نہیں چاہیدا، میرا 500 واپس کر دینا، میں 2 منٹ کر۔ اجے مینوں ذرا ٹرائی کرن دے نا۔ نہیں ہونا۔ او نہیں ہو جانا۔ توں میرا ہتھ پھڑ کے انج انج کریں اک۔ ٹب بھر گیا جی۔ اوئے، ہونا پیا۔ پر کی کرنا؟ ذہن نوں سمجھانا۔ اک منٹ ٹھہر، اک منٹ ٹھہر، ایہنوں ڈھلا چھڈ۔ اوہنوں ارے نوں گھما، ارے نوں۔ ہاں، انج۔ آہ کڈھاؤن کدے آ؟ استاد جی، اوہ کہندا وا۔ تسی پھڑ کے کرا رہے او تاں فیر گل۔ چلو جی۔ ذہن نوں آرڈر دینا۔ چلو جی بھائی، آؤ، ذہن نوں آرڈر دے لا توں۔ چلو جی، ٹھہر جاؤ۔ یار، آہ دیکھو نا استاد جی، میرے کول نہیں ہون ڈیا۔ آہ کھلار لیا۔ چلو فیصل صاحب، ون، ٹو، تھری۔ یار، ایہنوں کی؟ ایہہ کی اے؟ چلے۔ ایہہ کم۔ 14 سیکنڈ فیصل صاحب۔ بس۔ ایہہ میں بھل گیا سیگا۔ وچ چلا سی۔ آ گیا وچ، وچ صحیح۔ نہیں، نہیں۔ نہیں، ہلے نہیں ساڈی گل۔ اچھا۔ او یار۔ واہ۔ 34 سیکنڈ۔ آ گیا۔ آہ غلط ہو گیا۔ نہیں، نہیں، جاندے، جاندے، جاندے۔ کوئی نہیں، اینی کو دی خیر اے یار۔ 40۔ وچ ہتھ وج گیا۔ ہاں، چلو کوئی گل نہیں۔ 42۔ واہ، واہ۔ بہت اچھے یار، ایہہ ہوندا ای نہیں۔ فیصل صاحب، ایہہ کی گل ہوئی بھلا؟ 46۔ اچھا، پریکٹس آ، تسی تھوڑی دیر کرو، دو چار دن چ ہون لگ پئے۔ دب کے دیندے آ لے، جیہڑیاں ہون وی نا۔ استاد جی، 50 انڈین فلماں دا نام 60 سیکنڈ چ لینا۔ ٹھیک اے، لے داں گا۔ ایہہ وی گیم۔ پہلاں مینوں لکھ لین دے کتے، میں لے داں گا۔ ٹھیک آ۔ اگلے نے تے نہ کہیا بئی کتوں دیکھ کے نہیں لینا۔ ہاں جی۔ تے فیر؟ ایہہ دیکھیں، میں صحیح کر رہیا۔ اوئے یار، ایہہ تے ایزی آ، ایہہ کوئی ایڈا مشکل نہیں۔ نہیں، مشکل ساڈے واسطے مشکل اے۔ بھیا، میرا ہتھ وج گیا سیگا۔ استاد جی، چار بھائی کی آنکھیں کور کر کے دو بھائیوں کو فاصلے سے ایک ایک سٹول پہ بٹھا دو۔ ٹھیک اے۔ کی سمجھ آئی؟ کہ اکھاں بنھ کے سٹولاں تے بہا دینا۔ تھوڑا سا اس فاصلے تے بٹھا دو۔ دوسرے بھائیوں کی بھی آنکھیں کور کر کے ان کے ساتھ میں ایک ایک بنانا پکڑا کے کہنا، سامنے والے بھائی کو کھلاؤ۔ سامنے بیٹھے بھائی کی بھی آنکھیں کور کی ہوں۔ اچھا، یعنی اوہ تے ماری جائے گا ایں کر کے۔ ہاں جی۔ آمنے سامنے۔ کیلا پھڑیا نا تے اوہدے کدی نک تے کدی اکھاں تے ماری جائے گا، اوہنے ایں منہ کیتا۔ اوہدی انھے نے کیلا کھوانا۔ کھوانا بس۔ اچھا، گل اے۔ آمنے سامنے۔ اوئے، اوہ گیم the مینوں بڑا تے انعام کوئی نہیں اے، مزہ آئے گا انشاءاللہ سب کو۔ اوہ اسی نہیں کرنی اے جی، استاد جی، انعام تے اوہنوں کوئی دیوے۔ انعام اگے وی۔ میں ویکھو استاد جی، میں 50 سیکنڈ کیتا ویسے اوہ، ہیں؟ ہاں، فیصل نے کر لیا۔ تے اوہ مینوں 500 واپس کر دیو صرف، مینوں انعام نوم نہیں چاہیدا۔ ایہہ گل مغلاں والی کیتی تسیں۔ جانی بھائی، ایک پنشمنٹ آئیڈیا یہ ہے کہ آپ کسی کے بھی ہاتھ پہ بالو بنا بنا ربڑ باند والا چیئر، اچھا۔ ایہی پنشمنٹ ہے جی۔ اچھا، نہیں نہیں، اوہ ہیگی اوہ ربڑ والی مارن والی اے کر کے۔ اوہ ایداں کر کے چھڈنی۔ ہاں۔ درد والی اوہ۔ او یار، اوہ مینوں اوہ پیراں دے وچ جیہڑے اوہ سیٹیاں والا، اوہ بھالوآں والا، اوہ تے استاد جی۔ لو جی، آہ تصویر چیک کرو، آہ تصویر ذرا چیک کرو، جدوں سارے VCR بیٹھک چ لایا ہوندا سی۔ آیا، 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 آیا۔ میرے بچپن کے دن کتنے اچھے تھے دن۔ ہے نا؟ تہانوں تے باہر کڈھ دیندے سی اک فلم توں بعد۔ نہیں، اک بچہ ہوندا جیہڑا سارا کہندا سیگا، مینوں پانی دے کہیے آندا سارے۔ اوہنوں پانی دے ساڈے دور چ آیا نہیں، سانوں پتا ہی لگا کی ہے۔ ہیں؟ جین زی دا بندہ۔ نہیں نہیں، میں بینجی ہاں۔ بس یار، ہن اوہ حالات رہے ہی نہیں ہیگے، ہن اوہ لوک رہے نہیں، ہن اوہ احساس ہی نہیں رہے۔ ایہہ چھڈاں مثال استاد جی، پرانے دور چ مکان کچے ہوندے سی تے لوک پکے ہوندے سی۔ کیوں؟ تے ہن لوک پکے آ تے مکان کچے آ۔ ہن مکان وی کچے آ، اوہدے وچ لوک رہائشی جیہڑے اوہ بہتے کچے آ۔ مکان شرمندہ ہو گئے، میرے توں وی کچے آ گئے۔ اوہ وی کچے ہی آ۔ یار، کہندے نیں اتنا خود غرض دور آ گیا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ صاحب۔ اوئے۔ اوئے۔ وڈا جملہ۔ اتنا خود غرض دور آ گیا ہے صاحب۔ ہاں جی صاحب۔ پہلے کدے سوچیا سی کہ انج دا دور ہوئے گا؟ ایتھے استاد جی اک مثال ذہن چ آ گئی۔ ہاں جی۔ اوئے کہن والے نوں جدوں اوئے سندا نا، اوہناں نوں بڑا غصہ لگدا۔ اوئے۔ اوئے کہن والے جدوں اوئے سندے، اوہنوں بہت غصہ چڑھدا۔ لو جی، اس گل توں وڈی گل توں بعد اگے گل نہیں بندی کوئی۔ اگے ہن بیوقوفی ہے، رونی صاحب دی ایہہ شان چ گستاخی ہے اس توں بعد۔ وائنڈ اپ لائن سی۔ ہاں۔ انسان جب مجبوری میں اپنی کوئی قیمتی چیز بیچتا ہے تو خریدنے والا اپنا ہی کیوں ہوتا ہے؟ اوئے، واہ رے واہ۔ او ہو ہو۔ ایداں دے بندے چدر ڈھک کے پھرنا چاہیدا، پیر نہیں باہر کڈھنے چاہیدے۔ بھونیاں دے بھاگ جنانیوں پلانے جاندے آ۔ اوہ اک مثال سیگی بھونیاں دے جھاگ۔ اچھا، اچھا۔ سیانیاں دا کہیا تے اولیاں دا کھادا، بعد چ پتا لگدا۔ ہاں، آہو، آہو۔ بعد چ سمجھ آؤندی ہے۔ ہاں جی۔ ہاں، اوکے، چلو جی، رب راکھا جی۔